السلام علیکم، میں عاطف علی تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف علی ولاگ۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوگاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، شیئر کر لین، کمنٹ کر لین، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچدی رہوے۔ بہت مہربانی۔ اج دی ویڈیو ساڈی، اج the topic ہے ساڈا، نیلم منیر نے شادی کر لئی ہے۔ سب توں پہلے نیلم منیر صاحبہ نوں شادی دی بہت زیادہ مبارکباد۔ اکثر اج کل اسی سوشل میڈیا تے ویکھ رہے ہاں، بڑی اک نا، مطلب کہ جس نوں کہندے نیں کہ منفی سوچ والے لوگ موجود نیں۔ کوئی گالی دے رہیا، کوئی کسی قسم دی بدتمیزی نال پیش آ رہیا، کوئی کچھ کہندا، کوئی کچھ کہندا۔ اصل حقیقت کے ہے، اوہ اج میں تہانوں دسنا واں کہ نیلم منیر نے شادی دی کیویں کیتی، اوہدی وجہ کے ہے، اوہدے ہسبینڈ کتھوں دے نیں، اوہدی ساری ریزن میں تہانوں دسنا واں۔ نیلم منیر صاحبہ پاکستان فلم انڈسٹری، ڈرامہ انڈسٹری دی بہت وڈی اداکارہ نیں۔ انہاں کافی شوبز انڈسٹری دے وچ پذیرائی حاصل کیتی ہے۔ نیلم منیر مردان دے وچ پیدا ہوئی، اک پٹھان خاندان دے وچ۔ جس طرح ساڈے لوگ شوبز دی دنیا چ آندے نیں، سیم اسی طرح انہاں وی قدم رکھیا اور بڑی پذیرائی حاصل کیتی ہے۔ مختلف ڈرامے چ کم کیتا، کوئی چند فلماں چ کم کیتا۔ اس توں بعد نیلم منیر صاحبہ ایسا تھا جیویں پیسج آف ٹائم، شادی ساڈے رسول دی سنت ہے، نبی دی سنت ہے، کرنی وی چاہیدی ہے۔ اس وچ کوئی بری حرج نہیں ہے اور میں تاں ایہدے حق وچ ہاں کہ جلدی کر لینی چاہیدی ہے۔ نیلم منیر صاحبہ دی شادی دبئی دے وچ ہوئی ہے۔ اوہ بندہ، کچھ لوگ ایہہ کہہ رہے نیں کہ اوہ منڈی بہاؤالدین دا، کچھ کہہ رہے نیں اتھوں دبئی دا شیخ ہے۔ نیلم منیر آفیشلی طور تے اک مطلب کہ شادی شدہ ہو چکیاں نیں۔ انہاں دی شادی دبئی دے وچ ہوئی ہے۔ اوہ لڑکا جیہڑا، اس دا نام کوئی راشد کہہ رہیا تے کوئی شاہد کہہ رہیا۔ اوہدا نام محمد راشد ہے۔ اوہ پاکستانی ہے، پاکستانی ہے اور دبئی دے وچ اوہ، جس طرح عام لوگ دبئی دے وچ جاندے نیں، جس طرح ساڈے دوست بھرا جاندے نیں، اس طرح اوہ گیا اتھوں۔ اتھوں جا کے اس پولیس دی نوکری اختیار کیتی، جوائن کر لئی۔ پیسج آف ٹائم، جس طرح اوہ ٹائم گزردا گیا، اس نوں مطلب کہ ہور ترقی ملنی شروع ہو گئی۔ ارلی سٹیج تے جیہڑا بندہ 5-7 ہزار روپیہ اتھوں دا کماندا پیا ہوندا نا، تے اوہ 8-10 لکھ روپیہ اس تک چلا جاندا، 8-10 لکھ روپے پاکستانی بن جاندا۔ مطلب اچھی اماؤنٹ ہے، پاکستان اک میڈیوکر بندے واسطے بہت اچھی اماؤنٹ ہے۔ اور آہستہ آہستہ مطلب کہ اس ترقی کیتی۔ کچھ لوگ کہندے نیں کہ اس بندے نے اک اتھے کوئی شیخ عورت آہی، اوہ بڑی اوہدے تے مطلب کہ مہربان آہی، اس نوں اپنی جائیداد دا حصہ دتا تے اس طرح اوہ ہویا۔ لیکن اصل گل ایہہ نہیں ہے، اس آپ ترقی کیتی ہے تے ترقی دے نال ہی اوہ بندہ اتے آیا وے۔ اوہ اپنی ترقی تے لڑکا راشد اتے آیا۔ تصویراں جیہڑیاں وائرل ہوئی گئیاں نیں، اس دے وچ اوہنے جس طرح شیخاں نے اتے سر تے پگ جیہی بنھی ہوندی ہے، اوہ کرتا جیہا پایا ہویا، اوہ آیا۔ لیکن بعض لوگاں دا خیال ہے کہ شیخ ہے۔ ایہہ جیہڑا انہاں the dress ہے نا، آفیشلی ڈریس، ایہہ اوہی اتھوں دے شیخ پا سکدے نیں، ہور کسے اجازت نہیں ہوندی، جیہڑا اتھوں دا رئیس لوگ نیں۔ اور اوہ اک انہاں the family member ہو گیا، تے میرے خیال اوہ نیشنلٹی ہولڈر وی اتھوں دا ہے، تے اس نوں ایہہ الاؤ ہے۔ اور اس دے نال نیلم منیر نوں بہت بینیفٹ ہون گے، کیونکہ دبئی اک بہت ہی مہنگا کنٹری ہے، شہر ہے، عرب امارات اوہدا ہے، عرب امارات دا ملک ہے، تے دبئی آ بہت مہنگا ہے۔ ایہدے وچ اوہنوں گولڈن ویزا ملے گا اور ساتھ جتنے شاپنگ مال نیں اتھے ڈسکاؤنٹ ملے گا۔ عام شاپنگ مال دے وچ جیہڑے عام بندے جاندے نیں، انہاں نوں چیزاں مہنگیاں ملدیاں نیں، لیکن نیلم منیر گولڈن ویزا ہولڈر ہوسن تے اس نوں اتھے چیزاں تے ڈسکاؤنٹ ملسی۔ ایہہ ریاست عرب امارات دا اک اصول ہے کہ گولڈن ویزا آلیاں نوں اتھے ڈسکاؤنٹ ملیا جاندا۔ تے جتنی اتھے فیسلٹیاں نیں، اوہدے نیلم منیر اس دا ڈسکاؤنٹ تے اوہ چیزاں اویل کر سکسی، کیونکہ اوہ اک اتھوں دا گولڈن ویزا ہولڈر نیں اور اوہدا ہسبینڈ اس دا نیشنلٹی ہولڈر ہے۔ اور بعد دے وچ ایہہ گولڈن ویزا ہولڈر والے جیہڑے ہوندے نیں، ایہہ نیشنلٹی دے وچ وی تبدیل ہو جاندے نیں۔ ایہہ اتھوں دا رولز ہے۔ تے اس توں علاوہ ہن آنے آں گل تے کہ محمد راشد کتھوں بلانگ کردا۔ محمد راشد بیسیکلی پاکستان توں بلانگ کردا۔ اس دا تعلق ضلع منڈی بہاؤالدین، صوبہ پنجاب توں ہے، فخر منڈی بہاؤالدین۔ جس طرح پتہ ہے کہ منڈی بہاؤالدین دے لوگ بڑے ماشاءاللہ ٹیلنٹڈ لوگ نیں اور باہر انہاں دی اک انہاں دھاک بٹھائی ہوئی اپنی۔ تے منڈی بہاؤالدین دا ہک پنڈ ہے میانوال، اتھوں دا رہائشی آ۔ ہک عام لوگاں دی طرح دبئی گیا اور اتھے انہاں ایہہ سارا سیٹ اپ بنایا اور اتھوں کچھ لوگ تے کہندے کہ پہلے شادی کر لئی اے۔ فی الحال اوہدی رپورٹ ساڈے کول کوئی نہیں ہے، تے انشاءاللہ اگر سانوں رپورٹ ملے گی تے ضرور تہاڈے نال شیئر کرسی۔ تے جیہڑے لوگ، جیہڑے ہیٹر ہوندے نیں نا، ہیٹر، انہاں دے واسطے گل ہے کہ شادی سنت تے، اس کوئی گناہ نہیں کیتا۔ تے 32 سال دی عمر وچ شادی کر لئی ہے، تے اک عام ساڈے پاکستان دے وچ ایہہ چیزاں عام ہوندیاں نیں کہ 32، 33 سال، 35 سال، تے جیہڑے اداکاراں ہوندیاں نیں، کیریئر توں بعد ہی جا کے شادی کردیاں نیں۔ تے انہاں تے ماشاءاللہ 32 سال دی عمر وچ کر لیا۔ ایڈی وڈی مطلب کہ ذہن کھپاون والی گل کوئی نہیں۔ اس توں باہر آؤ اور انہوں اپریشیٹ کرو کہ آیا انہوں شادی کر لئی۔ کچھ اداکاراں تے ہن جنہاں شادی اجے تک نہیں کیتی، لیکن شادی کرنی چاہیدی۔ اور اس بندہ، تہانوں پتہ کہ ساڈے اسلام دے وچ، مذہب دے وچ شادی دی کتنی اہمیت ہے۔ تے میری جتنے بھی ساڈے سوشل میڈیا والے دوست نیں، سوشل میڈیا چلان والے نیں، ساڈی اوہدے اگے ریکویسٹ ہے کہ اس خبر نوں اک نیگیٹو نہ لیا کریں، پازیٹو لیا کریں۔ جیہڑی اپریسیئیشن والی گل ہوندی، جتھے داد دینی چاہیدی، جتھے کلیپ کرنی چاہیدی، اوہ کلیپ وی دین۔ تنقید تاں ہر بندہ کر وی لیندا، لیکن کھلے دل نال کسے نوں اچھے الفاظ بولنا، اوہ بڑی وڈی گل ہوندی ہے۔ تے میرا تاں ایہہ پیغام ہے، جتنا میرا مائنڈ ہے، جتنا میرا عقل ہے، اوہدے مطابق تے میں مطلب کہ نفرتاں نہ پھیلاؤ، محبتاں ونڈو۔ جیہڑی معلومات ہے تہانوں اسی دتی ہے، تے ہور وی معلومات ہون تے انشاءاللہ اسی تہاڈے نال شیئر کرساں۔ تے اج دا ولاگ اسی کرنا اینڈ، تے ملنے آں تہانوں اگلے ولاگ وچ۔ اس وقت تک اللہ حافظ۔